مولايا صل وسلم نحمده ونصلي على رسوله الكريم اما بعد محترم اللہ تعالی قرآن مجید کی فرمائے لیجیے ان عدت الشهور عند الله 12 اللہ تعالی ذکر دمیاشت وغدولت میاشت گردولی دی ومنها اربعۃ الحرم او باز دائنا سلور میاشت اغید عزت والا گردولی دی دائی سلور میاشتو کی یو میاشت محرم میاشت دا دیر محترم اور دیر دی عزت والا دی عبادت والا میاشتا دی وجر انسانو دائی میاشت کی چی دی دا لسم تاریخ دیتا دا عاشوری رضوی لیشی نو دی بانی دی لیلی کارون شوی دی یو دائی چی بدی ورز بانی دادم علیہ السلام توبہ اللہ تعالیٰ قبول کرے دا دویم دائی چی بدکی لسم عاشورا بانی اللہ تعالیٰ ادریس علیہ السلام اسمانو او مقام اعلیٰ تخیجور دے اوچت کرے دے دکی لسم ورز بانی محترم اللہ تعالیٰ چی دی نوح علیہ السلام آکشتے جو دی غر بانی ادرا والی دا دکشان محترم بدائی دست او لسم عاشورا بانی ابراہیم علیہ السلام تا اللہ تعالیٰ دون نیجات ورکرے دے او دائی لسم عاشورا بانی پدی بانی اللہ تعالیٰ چی دے دکا ایوب علیہ السلام چی دی را بیماری تی رکھڑی و دا اللہ طرف نا امتحان و پیغمبرو اللہ تعالیٰ غطا دا غی بیماری نا شفاوی آگا جوڑوار ورکرے دکشن پدی دس تاریخ لسم عاشورا بانی اللہ تعالیٰ چی موسیٰ علیہ السلام سچے نجات ورکڑے دا خپل دشمن نا دا فرغون نا او دشمن والا اللہ تعالیٰ بائی دریاب کے غرق کرے دے دائی لسم تاریخ پانے اللہ تعالیٰ عیسیٰ علیہ السلام اسمانون تا خیجورے دے او دکا لسم عاشورا بانے یا لوی دا برکت کار دا شوے دے سند نبی علیہ السلام وادو حضرت خدیجی رضی اللہ تعالیٰ عنہا سر شوے دے دا غیر دل لوی عظمت اور دل لوی فضائل دا غیر آغلی دے نبی علیہ السلام دیر محبت ہو وہ کچھ سال دے نبی علیہ السلام عمر ہو او دا خدیجی رضی اللہ تعالیٰ عنہ عمر کی وہ اگا 40 سال ہو لیکن اگا دیر کوہا اور دیر اگا چیزے پا ہر سکی دیندار اور پریزگار ہو ترزی پوری چی او پیرہ جبرائیل علیہ السلام راگلو نبی علیہ السلام تیوی وی حضرت خدیجی رضی اللہ تعالیٰ عنہ تدی شاہتا وی پردی شاہتا لگیا دا کار گئی وی دیوار شاہی تا ہوئے چا اللہ ایتا رب نے چا اللہ فرمائی چا اگئی تا دما سلام ہوئے زمرا لوی دا اگئی چا دے اگا مرتبہ دا او بیائی او پیرا جبرائیل علیہ السلام مرتبہ فرمائیل چا اللہ فرمائی چا ما یو دید پر محل تیار کرے پا جنت کی چا غد یو ملغلر انہ اللہ تعالیٰ جو کرے دا کا جنت کی دا محل زمرا لوی اللہ تعالیٰ غیل مرتبہ ورکڑی وا جو دا اگئی وادم دا نبی علیہ السلام طرف دے دس محرم بارے شوئے دے تمرا دا خیر و برکت دکا ورز دا دیدی و جنیدان و دیمی اشت کی دیر اگا نیک عمال پکار دی تو بیا خاص کر چے بدائی دس محرم بارے چے روجنی وال پکار دی دیدی فضائل دا دی دا روجی چاچے بدکا ورز بان روجونی والا نو اللہ تعالیٰ بارے دیو کار گناہونا ماف کی تو چی نبی علیہ السلام سنگا مدینی منورے تراغلو یہود وغیرہ و روجنی والا یا غیوی منگ دی وجہ دا روجنی اوچی دا منگ پیغمبر موسیٰ علیہ السلام بدا روجن شکرن نیولا جو دک کشن چی دی دکی ورز بای نبی علیہ السلام قدبل کر لجوندیم دی سر و یورز مخی یا رفت و یا سیوا روجنی سب چی یہود مخالفت راشن جو دی وجہ منگ تاصل پکار دی چی دا علیہ عاشوری سر یا مخی ورز بای روجنی سو یا رفت ورز یعنی نہ ہم عورت بانی یا یول سم عورت بانی وسا روجہ ونی دو رز روجہ بانی سو نو دکھی لسم عاشوری سروا نہ ہما یا یول سم روجہ نی سو چی دا دخالی ورز تقریبا رازی چی دا یہ روجہ احتمام ہو دویم خبر دا چی دکھ عورت بانی چا چی دی یو کستا پل خور واری مانی وسطا و دا غیل رزق او غیل خوراک روڑو روجہ مات روڑو اللہ تعالی وارک پورا کر براخیو ددب و خور کر آوانی نمنگا تاصلہ پکا دی چی دے ورز خیال ساتو او پورا میاشت خیال ساتو ملوی عظیم آسانی ہم پدی کشے چی کربلا واقع دا حضرت حسین رضی اللہ تعالیٰ بدک ورز بارے شہید شوئے دے نم پکار منگا تاصلہ ایچ دی
ورز خیال ہوتا تو اللہ تعالیٰ دے عمل کرو تو فکر ہے اللہ امین نے رضا شو پا دے خبر بان در دا ٹول خبر پا تنبیہ الغافلین حدیث و کتاب دے بائی کی دا ٹول خبر لکھے شی اللہ امین نے پا دے بانے رضا شو رحمت کا یا رحمت اللہ.